حضرت عمر دے دور خلافت دیاں جلگیاں وکھا جاواں. میرا عمر اور دل دا نرم عمر اور جانے سب تو پہلے اپنے دور حکومت دے اندر جناب والا بڑے بڑے جناب کماں دا ابتدا کیتا. اسلام نے عمر دے دور دے اندر بڑیاں ترقیاں کیتیاں. اسلام نے عمر دے دور دے اندر بڑا جناب پھیلیا بولیا اسلام. توجہ کرنا ذرا غور کر دے جانا. حضرت عمر امیر المومنین دے لقب کی ابتدا کی دیئے تے میرے عمر نے کی دیئے. مساجد دے اندر جناب چراغاں تے روشنیاں تے اہتمام کیتا ہے تے میرے عمر نے کیتا ہے. قاری صاحب تے خطیب صاحب دی جناب انہاں دے وظیفے دا اہتمام کیتا ہے تے میرے عمر نے کیتا ہے. اے عمر کون ہے؟ حضرت امیر المومنین با جماعت تراویح دا اہتمام کیتا تے میرے عمر نے کیتا ہے. اس طرح دے اور بڑے معاملات نے جنہاں دی ابتدا میرے عمر نے فرمائی ہے. اللہ اللہ دھیان کرنا ذرا غور کر دے جانا. ایک رات دا ٹائم ہے تے مدینے دیاں گلیاں تے میرا عمر تنہا کلے جناب مدینے دی گشت کردا ہے پیا. آج غلام وی نال کوئی نہیں, آج میرا عمر کلے گشت کردا پیا. آج عمر کلے ہی سیرا کر دے پیا. اور آج تے جناب کو ماڑا جی افسر ہوئے انہوں بھی بڑے بڑے جناب سیکورٹی دیاں ضرورتاں ہوندیاں نے. وہ تے ڈر دا دن ویلے گھروں کلا نہیں نکلدا. ادھر 22.5 لاکھ مربع میل دا وزیر اعظم تے حکمران اصل ریاست مدینہ دا سربراہ جرنیل تے سپہ سالار رات دا ٹائم تے کلے ہی لگا پھردا ہے. اور میں تے ایک کہاں گا اور محمد دے نوکران دی حفاظت رحمان کردا ہے. میرے نبی پاک دا وزیر تے مشیر حضرت جناب عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ سیر کردیاں اینج مدینیوں پار نکلے. ایک بڑی پیاری جی جگہ بنی ہوئی ہے. اس جگہ تے دوروں نظرہ پیاں تینج لگ دے جنہیں کو خیمہ لگا ہویا ہے. حضرت عمر فاروق اس خیمے دی طرف چلے گئے. اسے روشنیاں بلدیاں نے پیاں. حضرت عمر گئے نا جا کے دیکھئے تے ایک بندہ ہے تے خیمے دے لاگے باہر بیٹھا ہویا ہے تے اندروں کسے عورت دیاں چیخاں دی آواز ہوندی ہے بھئی تے میرا عمر جانے کسے نو تکلیفاں تے نہیں ویکھ سکدا, کسے نو کراں دیاں اور نہ عمر کسے نو بھکھیاں ویکھ سکدا ہے, نہ عمر کسے نو تکلیف چ ویکھ سکدا ہے, نہ عمر کسے نو پریشان دیکھ سکدا ہے, نہ کسے جانور تے مصیبت دیکھ سکدا ہے, نہ کسے انسان تے مصیبت ویکھ سکدا ہے. اے میرا عمر دل دا نرم عمر رحماء بینہم تراہم رکان سجدئی یبتغون فضلا من اللہ ورضوانا. انج سمجھ لو عمر رایا دی خدمت کر کے رب دا فضل تلاش کردا رہندا ہے. اور جی میں جناب عبادت کر کے نماز پڑھ کے خیرات کر کے جہاد کر کے نیک عمال کر کے اور جی میں میرا عمر اللہ پاک دی رضا نو تلاش کر دے. جو میرا عمر ماڑیاں دی مدد کر کے مسافراں دی خدمت کر کے مہماناں دی عزت کر کے میرا عمر جناب اللہ پاک دی رضا تے فضل نو تلاش کردا رہندا ہے. ایتھے اس بندے نو سلام کیتا اندھیرا جایا ہویا ہے. انہیں وعلیکم السلام آکھیا. حضرت عمر فرماتے نے فرمایا او میرے آپایا اندر ہے عورت تے چیخو پکار کر دیئے بھئی آخرے دی وجہ کی یہ کیوں رون دیئے بھئی. تے بندہ کہہ لگا آندہ ہے عورت حاملہ ہے تے بچے دی پیدائش دا وقت قریب ہے, درد دی وجہ تو کرا رہی ہے, تکلیف دی وجہ تو تڑپ دیئے بھئی. حضرت عمر فرماتے نے
فرمایا کیا ہے تے کول کو دائی ہے وے, کیا ہے تے کول کو عورت ہے وے. اے بندہ کہنے لگا نا جی نا, اسی تے مسافر آئے ہاں, اے تے کوئی نہ کوئی ساڈی مدد کرنے والا ہے. حضرت عمر رستے بدلے, اسی ٹائم سپتا اپنے گھر دے اندر آ گئے, اپنے در دولت دے آ گئے. تے گھر دے اندر آئے, بیوی موجود ہے. اپنی بیوی نو عمر کہن لگا آندا اے اللہ والیے ذرا کھان پین دا سامان جمع کرنا, کو کپڑے لے لے, کو سامان لے لے, کو خوراک لے لے اور تیار کر لے. اے جناب والا انہاں دا نام ام کلثوم حضرت علی المرتضیٰ دی بیٹی ہے. اے حضرت میرے عمر دی جناب زوجہ ہے. اے جناب نا سامان تیار کر لیا. حضرت عمر ادھی رات دا ٹائم تے میرا عمر کہن لگا, حضرت عمر فرماتے نے میری زوجہ تمہیں پردہ کر لے, آج میں تینوں ہی لے کے جانا ہے. کہن لگیاں کتھے لے کے جانا نے؟ آئے اوے نیک عورتاں, اوے اللہ والیاں عورتاں, او جناب میرے نبی پاک دیاں جناب نسل چون والیاں عورتاں, انہاں نوں بھی موقع چاہیدا ہوندا سی کسے دی مدد کرن دا, کسے نہ محبت کرن دا. حضرت عمر فرماتے ہیں اج اساں بہت بڑا اجر کمانا ہے, اج اساں بہت بڑی نیکی کمانی ہے. نال لے تے لے کے چل پے نے, اس خیمے دے لاگے آ گئے. فرمایا اے میری زوجہ تو اندر چلی جا. اندر گئیاں جناب جا کے ادھر حضرت عمر اس بندے دے کول بیٹھ گئے. فیصلہ پاتی ہو اس بندے نو نہیں پتا کہ میرے لاگے بہن والا وقت دا امیر المومنین نے, وقت دا حکمران ہے. واہ عمر چھپ چھپ کے نیکیاں کرن تو میں تیرے سے عمل تو صدقے جاواں. حضرت عمر بیٹھے ہوئے نے, ادھر جناب بندہ بڑیاں گلاں کری جاندا ہے. آندا تو نہ حکمران عمر ہے, انہوں کو فکر نہیں اپنی رعایا دی, انہوں کو پتہ نہیں کون پریشان ہے, کون بیماری مصیبت ہے, کون مسافر مہمان ہے. حضرت عمر کشادہ دلی نال سوندے جاندے نے پے. ادھر جناب وقت گزریا, اندروں میرے عمر دی زوجہ نے آواز دیتی ہے, کہنے لگی امیر المومنین اپنے اس بھائی نو مبارک دیو, اللہ پاک نے انہاں نو بیٹا عطا کر چھڈیا ہے, اللہ نے انہاں نو پتر جیسی نعمت عطا کی ہے. اجے نہ لفظ سنیا امیر المومنین دا لفظ سنیا تے بندہ اٹھ کے تے کھڑا ہو گیا, جسم کمپن لگ پیا ہے, ہاتھ کب کپا رہے, زبان چو لفظ نہیں نکل دے پے تے اینج ہاتھ پڑھ لیندے. آندا امیر المومنین معاف کریا جے نہیں پتہ لگا مینوں کی پتہ ہے, میں تے کدے سوچ بھی نہیں سن سکدا کہ وقت دا حکمران اس طرح آ کے ساڈیاں خدمتاں کرے گا, وقت دا حکمران اس طرح آ کے ساڈے کام آئے گا اور اپنے گھر دی ملکاں نو لے کے آئے گا. امیر المومنین اسی تے کدی سوچ بھی نہیں سن سکدے, تساں ساڈے تے احسان بڑا کیتا ہے. تے جان میرے نبی دے نوکر دی, میرے نبی تے نوکر دی الفاظ سنی ذرا. حضرت عمر فرماتے نے, فرمایا میرے بھائیا وہ تیرے تے احسان کوئی نہیں, بلکہ محمد دے نوکر ایسے عملاں نو فرض سمجھ کے کیتا کر دینے, خدمت سمجھ کے کیتا کر دینے. قرآن آتا ہے فرمایا والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعن سجدین یبتغون فضلا من اللہ ورضوانا. ایک کون میرا عمر, کون پیارا عمر ہے, آؤ تھوڑا